السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے اج ساڈے نال ماشاءاللہ بہت ہی بزرگ ہستی ایس ٹائم ساڈے نال موجود نیں تے ایہناں دے کول ماشاءاللہ ایس ٹائم ایہہ کجی دھخدی ہوئی تہانوں دسدی ہوئے گی ویڈیو وچ، تے ایہناں کولوں اس بارے تھوڑا حال احوال ونڈدے آں کہ ایہہ ایہناں دے کول ایہہ کاہدے واسطے آ تے ایہدا اصل مقصد کی آ تے ایہدے کی کوئی فائدہ ہے، تے اس بارے چ بابا جی تہانوں خود ویڈیو وچ دسدے نیں۔ ہاں جی بابا جی، ایہہ کجی جیہڑی آ، ہاں جی۔ ایہدے چ ایہہ کی شے دھخدی پئی آ؟ ایہہ کجی چ پائے وے کولے۔ اچھا۔ کولیاں دے اتے پاؤندے ہوندے گگل، جوین، ہرمل۔ اچھا، گگل تے جوین۔ تے ہرمل۔ ہرمل۔ ایہہ باہرلیاں چیزاں توں، جن بھوت توں وی فائدہ ہے۔ صحیح۔ بھج جاندیاں ہے گھر چوں۔ صحیح۔ تے مچھر مکھی توں وی فائدہ ہے۔ صحیح۔ تے مال نوں مہاڑا، منہ کھر نہیں آؤندا، فائدہ ہے۔ اچھا، ایہدے تے کولے دکھائے ہوئے نیں۔ ایہہ دیکھو جی، تسی دیکھدے ہووگے کہ ایہہ کجی آ ماشاءاللہ، ایہدے وچ کولے دکھائے ہوئے نیں تے ایہدے اتے پائی ہوئی آ گگل تے جوین۔ ہرمل۔ ہرمل۔ ایہدی جیہڑی آ مال نوں دھونی دئی دی آ، مال دے مچھر مکھی واسطے، بیماری واسطے، ہرمل واسطے، اس توں بعد ایہہ باہرلیاں چیزاں واسطے وی بہت فائدہ مند آ۔ مال نوں مہاڑا ہووے۔ مال نوں مہاڑا ہووے۔ ماشاءاللہ، ایہہ بزرگ ہستی ایس ٹائم ساڈے نال موجود نیں۔ تے بابا جی، تسی کوئی اپنے زندگی دا کوئی مخصوص یا کوئی خاص قصہ سناؤ کوئی زندگی دا ساڈے دیکھن والیاں واسطے، کہ جیہڑا زندگی تہاڈے نال کوئی آپ بیتی ہووے۔ بس زندگی دا اسی ساری زندگی آہی کم کیتا جی۔ سانوں شہباز قلندر دی دعا ہے، پیر بودلے بہار دی۔ اسی ساری زندگی ایہی کم کیتا، مال نوں دھونی دیندے آں۔ تے تہانوں دکھانے آں، مال نوں دھونی دے دئیے جی تھوڑی۔ ایہہ مچھر مکھی واسطے، باہرلیاں چیزاں واسطے ایہہ چنگی ہوندی آ۔ تے ایہہ اج جمعے رات سی، میں کہیا چلو نالے مال نوں دھونی دے دئیے تے نالے ساڈے نال اک بزرگ ہستی آئے ہوئے سی، اوہناں نال کوئی حال احوال ونڈ لئیے۔ ایہہ جی ایس ٹائم بابا جی ہونی ساڈے نال ماشاءاللہ موجود نیں تے ایہہ ایس ٹائم ویسے تے روزہ تے ایہناں نے نہیں رکھیا تے ماشاءاللہ باقی سارے ساڈے جیاں دا روزہ وا تے ایہناں دی جنی ساڈے کولوں ہو سکی اسی خدمت کیتی آ۔ پنجاب توں آئے نیں اسی سفر چ، اس کر کے روزہ نہیں رکھیا۔ اچھا، اچھا، ایہہ جی سفر چ، سفر کیتا، اس کر کے بزرگاں دا کہنا کہ میں روزہ نہیں رکھیا۔ اوداں ایہہ ماشاءاللہ پنج ٹائم نماز تے روزے دے بہت زیادہ پابند نیں۔ تے بابا جی، اپنی عمر کنی آ؟ میری 85 سال جی۔ ماشاءاللہ جی، 85 سال عمر آ تے ایہہ اپنے پاکستان دی ریلوے ٹرین چ فری سفر کر کے آئے نیں۔ تے ہور ساڈے سنن والیاں واسطے کوئی پیغام دینا چاہو تسی؟ بس ٹھیک ہے۔ بس جی ٹھیک آ، ماشاءاللہ ملدے آں انشاءاللہ اگلی ویڈیو چ، تے تب تک اجازت چاہواں گا، اللہ حافظ۔